اتنا ہی پڑھنا، توجہ سارا دی ہو گئی، عبادت وچ اضافہ ہو گیا۔ حسین دا مقام یہ نبی دس ہے، شیعہ نہیں آخ، بس سنو، حسین دا احترام، بولو نا لفظاں دے نال بولو، میں جو ایدی محنت کی تھی تو وقت کو چپ کر گئے ہو، حسین دا احترام، شاباش میرے سردار، نبی دس ہے، لکا نہیں آخا، بلوچا نہیں آخا، خوابڑا نہیں آخا، نو تک بکھر والا اسلام آباد والا نہیں آخا، اے اللہ نے نبی کو آکھا ہے حسین دا احترام، زمانے کو دسا جو دین دی بقا دا نام حسین ہے۔ اے نبی آکھا ہے کہیں دا احترام کرو، کیڑی عزت دا مالک ہے، نبی ٹرے اللہ قسم چاہیے، کی کرا نبی ٹرے، بولنا میرا بچہ، نبی ٹرے اللہ قسم چاہیے، کہندی شہر دی نبی دھات ہے، اے ان ممتاز شاہ جی دی سکنجی، اے ان وال این اللہ زلفا دیا قسم چاہیے، ٹھیک، اے جملہ تہاڈی خاطر، جڑے پانچ بیٹھے تہاڈے نال، تہاڈے واسطے، نبی تیر مارے اللہ اے نہیں آکھا سوڑا مارے، خالق آکھا اے تے نہیں مارا، اے میں مارا، تے کو نہ بنا مہا کا شے نہ بنا، ایڈی عزت والا محمد عید دنی ہے موڑیا دو تے حسین نے جنہ زلفا دیا اللہ قرآن چ قسما چاہیان، کچھ حسین دے اے سجے ہاتھی چن تے کچھ کھبے ہاتھی چن، نانے کو پیا دے میدا روحے کھبے موڑا، ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، ایسا نعرہ مار نجف تا گلی دینا دی صدا جائے، حیدری آزادار جی، بہت دیو بسم اللہ، نانا کھبے موڑ، نبی مڑ پی، شاباش، نانا کھبے موڑ، نبی مڑ پی، نانا سجے موڑ، نبی مڑ پی، ان جملے دی قیمت کرائے تواڈے تے ڈیپینڈ کر دے، نانا میدا روحے ترکھا ٹور، نبی جوانی نصیب ہوئی ترکھا ٹور ہے، نانا ذرا آہستہ چل، ای جملے دی میں تشریح آج تک نہیں کیتی تے واتی کو نہ کرے سا، نانا ذرا اچھا بول، پڑھے لکھے کوئی تو بیٹھے ہی ہو، نبی اچھا بولے، میں زاکری نہ چھوڑ دے، مجھے دا سا آندا میں دا پیا ہوئے تے نوت کی دا جملہ پچاوے، جوانی نصیب ہوئی نبی تیسری گلی چھ داخل تھی ہے، سیدہ دا ایک بندہ سامنے نکلے، او نبی کو تکھا ٹردہ نٹھے، کھبے مردہ سنٹھے، کھبے مردہ سجے بلیندہ نٹھے، ایندہ موں ہی میں رتہ تھی مان لگئے، نبی فرمائے دیں تے کے پڑی ہیں، دیکھ غصے نہ لے کیا دے ہاتھ نہ مک گئی، نبی معصوم پیغمبر صاحب کتاب اولی العزم رسول صاحب شریعت 18 صفت دا مالک کے حد ہو گئی، چند سال دے بچے دے آکے دے ترکھا پیا بھج دیں تے مٹھائی کا اپنا مقام تے دیکھ، حجت خدا دے حیاتی ہوئی چہرے تے جلال ہے، نبی اندہ سلطان پہ فرما دے بھج بھج ہٹ، گل عشق دی نہیں، گل نبوت و رسالت دی نہیں، میں خوشی شبیر دا پہ بندہ، ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، بسم اللہ، شاباش، میں خوشی حسین دا پابند ہوں، جی میں میرا حسین خوش ہوئے میں نبی خوش، کیونکہ میرے دین دی بقا حسین، جیندا ایڈا احترام محمد کرے آ 53 میٹ نظیم تہا نظم، آخری پرس ہے سال دے بعد، اے دو دن پھر آمنے قسمت البش، آخری مکانے اے بچے بیٹھن یا اے جوان ماتمی، شیعہ سنی سید امتی جھولی پھیلا بوے کش منگائے جڑی شامی جوائیے، دعا کر کے
मैं थोड़ा सेकेंड जाया नहीं करना चाहता। शाम हो गई है, जेड़ी शाम में जो आई है दुआ करके जाए। खाली कोई ना उठे है कर छुड़े, चार हमले की तन तस्से गरीब हुसैन। नहीं इंज मेरे बच्चे तुम्हारे सुनना हक नहीं, जुमले की कदर नहीं वेखी थी, बस सुनो। चार हमले की तन गरीब हुसैन जख्मी भी तस्सा भी परदे सलामत तो उन्हें भुखा भी है। मेरे देखो पुत्रां बेरावां दी मौत दा मलिक साहब मुक्का हो जाए। मौला दी शबी भी बरामद हो सी, जेड़े वेले मैं आखसा त लै आसम, जेले वत मैं आखसा त गोडी ले वैस। तुसा बैठे रावण है उठी वणा नहीं, फकत शबी को जगह देवनी है। जेले मैं आखसा भी लै आओ उस वेले को लै आस। हुण झोली फैला पाओ, बिस्मिल्लाह बिस्मिल्लाह, परदे सलामत हो नहीं, परदे सलामत। अल्लाह कहंदा मौत आ भुखा भी डाढ़ा हा, तस्सा भी जिंदगी भी डाढ़ा हा, भेरावां दी मौत खा गई है त कर जा न मल बे है कर। पुत्रां दी मौत खा गई है, मेहमानां दी मौत मुका गई है।